اللہ خالق ہے تے اللہ ہی پیدا کردا ہے تو داتا دے کول کی لین جانے تے غوث دے کول کی اللہ ہی داتا ہے تے اللہ ہی غوث ہے بسم اللہ الرحمن الرحیم ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً لَكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين اللہ تعالی دی حمد و ثنا حضرت محمد مصطفیٰ احمد مجتبی لہ التحیت و ثنا سرکار دی پاک بارگاہ دے اندر درود و سلام دا عاجزانہ نذرانہ پیش کرنے تو بعد سنی حنفی مسلک حق رکھنے والے مسلمانوں بزرگوں دوستوں اور علماء کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعائے رب کائنات جل وعلا اصال ثواب دی اس محفل شریف دے اندر ساڈی سب دی حاضری نو قبولیت دا شرف عطا فرمائے برادرم محمد غلام مرتضیٰ صاحب اور غلام مصطفیٰ صاحب اور اپنے والدین مرحومین دے اصال ثواب واسطے اس محفل شریف دا اہتمام کیتا ہے بندہ ناچیز بھائی محمد بنیامین صاحب دی دعوت دے اتے خطاب واسطے حاضر ہویا ہے تسی بھی سارے بیٹھے ہو اللہ تو ربائی رکھے
اللہ تعالیٰ سب دی حاضری نو قبول فرمائے، سب دی نیت نو قبول فرمائے، تمام مومنین جڑے دنیا تو بحالت ایمان چلے گئے نے، دعائے رب کائنات اس ذکر دا صدقہ، مخلصانہ اہتمام دا صدقہ، نظر نیاز دا صدقہ، اللہ تعالیٰ سب دی بخشش و مغفرت فرمائے، اور سانو جڑے زندہ ماں مولا تعالیٰ اپنی مرضی نال زندگی بسر، اپنی مرضی نال سانو زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، نبی پاک علیہ الصلوۃ والتسلیم دے اسوہ حسنہ تے چلنے دی توفیق عطا فرمائے، اسلام دا بول بالا فرمائے، کفر دا منہ کالا فرمائے، مرداں نو غیرت عطا فرمائے، عورتاں نو شرم پردہ حیا عطا فرمائے، سب دیاں تیاں پیناں دیاں عزتاں محفوظ رکھے۔ دوستو، مینوں دعوت دین والے بھائی صاحب کہہ رہے سن اسی در والےاں نوں وی مننے تے گھر والےاں نوں وی۔ بندہ پوچھے بھی بھائی در والے کیڑے ہوندے نے تے گھر والے کیڑے ہوندے نے؟ جے خون رسول دی گل کیتی جائے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی قرابت داری، قبیلے اور خاندان دی گل کیتی جائے تے حضور نے اپنے خاندان وچوں کسے ایک بھی ایسے نو قبول نہیں کیتا جنہیں ایمان نہیں لیاندا، اور جنہ ایمان لیاندا ہے کوئی کسے بھی برادری دا سی۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پردیسی بندے سن، سرکار نے فرمایا سلمان منا اہل البیت، میرا سلمان میری اہل بیت ہے، میرے گھر دا بندہ ہے۔ تو کون گھر والا رہا تے کون در والا رہا بھائی؟ اے وہ جملے ہوندے نے جڑے اہل بیت کرام رضوان اللہ علیہ مجمعین دے نا تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال نفرت دا بہانہ کردے نے، او پھر انج دی ونڈ کردے نے، گھر والے ہور تے کوئی لوگی سمجھن باہر والے ہور، اے تے او سمجھن جنہاں نوں پتہ نہیں، تے جنہاں نوں کملی والے دس دیتا ہے کہ بھائی میرا اپنا رشتہ جڑا نا میں او منوان نہیں آیا، میں اپنا دین منوان آیا۔ میرا سکے پیو دا سکا بھرا ہوئے، ماں ولوں بھی پیو ولوں ابو لہب ہوئے، دین نو نہ مننے، میرا کچھ بھی نہیں لگدا۔ میرا خدا پوری صورت اتار دیندا ہے، میں محمد پوری صورت سنا دینا۔ تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ میں نہیں آکھیا ربا سونیا کہ میرا چاچا لگدا ہے، کچھ تے خیال کرنا ہے۔ چلو جی آئی گئی ہے تو انہیں ایک پاسے رکھ دینے آخر چاچا لگدا ہے، نہیں، قیامت تک جیڑا جیڑا جی میں باقی قرآن پڑھے گا ثواب پائے گا، ایویں ہی ابو لہب دی رگڑائی بھی پڑھے گا تے ثواب پائے گا۔ تے ہے چاچا لگدا، معلوم ہے حضور نے دسیا ہے کہ ساڈا گھر دین ہے، چاچا دین وچ نہیں آیا تے ساڈا گھر وہ نہیں ہے۔ تے سلمان فارسی دین وچ آیا ہے، پاویں کسے ہور ملک دا ہے، پاویں کسے ہور قوم دا ہے، کوئی بھی ہے، وہ آ گیا دین وچ۔ میں محمد نے انہوں اپنے گھر والا فرمایا ہے، کادے واسطے؟ میں تانوں دسن لگا،
میں اللہ دا آخری رسول ہاں، میرے نال رشتہ صرف وہ چلے گا جیڑا ایمان دا ہے، اللہ دے اسلام دا ہے۔ سب جڑے دین وچ آ گئے نے حضور دے گھر والے نے، سید بھی دین وچ نہ ہون تے گھر والے نہیں رہندے۔ تو انج دے جملے جڑے نے انہاں نوں تواڈے ہی ایتھے موضوع لگا ہے منڈی احمد آباد وچ سادات پر کیا لازم ہے، او دے وچ استاد صاحب کی بلا وضاحت فرما کے گئے نے کہ کوئی لوگ آندے نے گھر والا در والا نہیں، اے اوتھے بہرحال موضوع ہے پانڈو کی لگیا اوتھے لاہور، انہوں سن لیا جی حضور تسی سارے نیک بندے بیٹھے ہو، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ یہ بڑا مسئلہ ہے، جی میں پہلا نہیں سی انگریزاں لو جملے آندے ہیں، جی جی دیکھو پڑھو گے تو انگریزاں نو مسلمان کرو گے نا، یہ گل سب تو پہلا انگریز نے کی تھی، انہیں مولویوں نے کہا پڑھو گے انگریزی تے سانو مسلمان کرو گے، پھر تو سانو سمجھ نہیں آنی تو کیا آکھن دے۔ سر سید نے آخیا گل تے ٹھیک ہے پڑھنی پینی، پڑھ لئی پھر تے اوہی داڑھی جڑی سنت رسول سی اوہی لندن دیاں گلیاں دا جھاڑو بن گئی، کی رہا پیچھے ہیں انجیو کافر بد مذہب گمراہ لوگ اپنے جملے بناندے نے، اپنے دیندے نے، قوماں نو گمراہ کرنا واسطے، بدراہ کرنا واسطے۔ ہوش مند بیدار مغز رہن والا بندہ ہی بچ سکتا ہے۔ اپنے دین نو سمجھو، اپنے ایمان نو سمجھو، اپنے عقیدے نو سمجھو۔ جے سنی ہو تو پھر ہمیشہ یاد رکھو اگر نبی پاک نے اپنا خون، اپنی رشتہ داری، اپنا قبیلہ منوانا ہوندا تو پہلا خلیفہ علی ہوندا، صدیق اکبر نہ ہوندا۔ کون ہوندا پھر پہلا قبیلہ، پہلا خلیفہ کون ہوندا؟ علی پاک کنویں خلیفے نے؟ پہلے کون نے؟ حضور نے دسیا ہے میں اپنا خاندان منوان نہیں آیا، میں اپنا اسلام منوان واسطے آیا ہوں۔ گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ذوق نال بولو سبحان اللہ۔ میں نہیں ہوں آکھنا تسی بولو سبحان اللہ۔ ادھر ویکھو جیڑی تقریر کرنی ہو انہوں شروع کراں پھر۔ اے جڑی صورت ہے نا اے تقریر دے آخر وچ شاید ہونی سی تو پہلا سنانی پہ گئی مجبوری نال، تو کوئی نہیں گل۔ اللہ تعالی سلامتی بخشے تے رحمت دے۔ انار کچے نے کہ پکے نے؟ حالے کچے نے؟ چلو یہ بھی پکن گے کدی، پک جائیں گے انشاءاللہ، موسم آئے گا تو پک جائیں گے۔ دوسری گل یہ ہے کہ اے نا قرآن مجید ہے، اللہ تعالیٰ فرماندہ ہے لا ریب فیہ، قرآن مجید ہے کوئی شک نہیں، اے یقیناً پیدا کرنے والے دی کتاب ہے، اور پیدا کرنے والا تواڈا بڑی سچی گل کردا ہے تے بڑی سونی گل فرماندا ہے۔ جھوٹ عیب پیدا کرنے والا تواڈا ہر جھوٹ تو پاک ہے، ہر عیب تو پاک ہے۔ اللہ تعالی ازلی ابدی ہے، ہمیشہ تو ہے، او دی کوئی ابتدا نہیں، ہمیشہ تو ہے، او دی کوئی شروعات نہیں، انہوں کسی نے بنایا نہیں، او کسی دا محتاج نہیں، نہ اپنی ذات دے اندر، نہ اپنی صفات دے اندر، نہ اپنے اسماء دے اندر، نہ اپنے احکام دے اندر، نہ اپنے افعال دے اندر،
وہ ازلی ہے، ابدی ہے، بے نیاز ہے، بذات خود قائم ہے، کسے دا محتاج نہیں ہے۔ اے ساڈا عقیدہ ہے۔ اللہ تبارک و تعالی دی ذات، صفات، احکام، اسماء، افعال کسے شے دے اندر کائنات دی کسے ادنا ہستی تو لے کے اعلیٰ تو اعلیٰ ہستی تک کوئی ہستی خدا دی ہستی نال برابری نہیں کر سکتی۔ کسے نو اے مجال نہیں کہ وہ خدا دی برابری کر سکے۔ اللہ وحدہ لا شریک ہے، تنہا ہے، او دا کوئی ہمسر اور برابر نہیں، کوئی او دا شریک نہیں۔ اللہ تعالیٰ نے خود قرآن وچ فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ یا رسول اللہ تسی فرما دیو اللہ احد، اللہ ایک ہے، اللہ الصمد، وہ بے نیاز ہے، لم یلد ولم یولد، نہ انہیں کسے نو جمع ہے نہ انہوں کسے نے جمع ہے، ولم یکن لہ کفوا احد، اور کوئی بھی اودا ہمسر برابر ہم پلہ شریک حصے دار نہیں ہے، کوئی اودا شریک اور حصے دار نہیں ہے۔ پیدا کرنے والا بھی ہوئے، مشکل ٹالن والا بھی ہوئے، تکلیف مکان والا بھی ہوئے، مشکل وقت دے اندر مدد کرنے والا بھی، تیاں پتر دین والا، بیماراں نو شفا دین والا ہوئے، او مالک ہے، او دا کوئی شریک نہیں، کوئی او دا حصے دار نہیں، کوئی او دے برابر، بولو دے صحیح نا، نہیں ہے، کوئی او دے برابر۔ اے ساڈا ایمان ہے، سب نو انہیں بنایا ہے، انہوں کسے نہیں بنایا، سب نو انہیں شانہ دیتیاں نے، انہوں کسے نے نہیں دیتی، سب او دے محتاج نے، او کسے دا محتاج نہیں، ہر کسے دی کوئی ابتدا ہے، شروعات ہے، او دی کوئی ابتدا کوئی شروعات نہیں، ہر کسے نو انہیں قائم کیتا ہے، او خود قائم ہے۔ جنوں کائنات شان ملی ہے او خدا نے دیتی ہے۔ تاجدار گولڈا کی فرمان دینا، اس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا، سچ آکھاں تے رب دی شان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شان سب بنیا، سبحان اللہ، ذوق نال کہہ دیو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جس شان تو شانہ سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان تو شانہ اکھے او دی وڈی شان ہے تے ساریاں دی شانہ انہیں بنائیاں نے، تو او کوئی او دا ہم پلہ نہیں، کوئی او دا برابر نہیں، کوئی او دا حصے دار نہیں۔ ساڈا اے عقیدہ ہے، اے ساڈا کی ہے بولو، ایتھے تک گل دماغ دے کولیاں پہ گئی ہے، اگے چلیے۔ تو دوستو ساڈا اے ایمان ہے کہ کائنات دے اندر اللہ تبارک و تعالی دا جدوں کوئی ہم پلہ ہم سر برابر نہیں،
اللہ تعالی نے اپنی ذات نو پوشیدہ رکھیا ہے، غیب رکھیا ہے، وہ نظر نہیں آتا. تمام کائنات نو انہیں پیدا کیتا ہے، انہاں دے اندر عظمتاں، عزتاں، شاناں، اختیار، طاقت، قدرت، کرامت تے معجزے دے نام دے اتے مولا نے اپنی پسند والیاں تھاواں وچ تقسیم فرمائی ہے. او دے اندر میرا پروردگار جنوں پسند کر لیندا ہے، جنوں ساڈا رب چن لیندا ہے، جدے اتے میرا پروردگار اپنا فضل خاص فرماندا ہے، اپنی اجازت نال، اپنے اذن نال، اپنے حکم نال، اپنے قدرت نال انہوں اے اختیار دے چھڑدا ہے کہ او مردہ بھی زندہ کر لیندا ہے، بیمار نو شفا بھی دے لیندا ہے مولا دے حکم نال، بے جاناں نو جان پا چھڑدا ہے. جو سامنے ویکھنیا جویں وہ کنڈ پچھوں ویکھ لیندا ہے، غیب ویکھ لیندا ہے، جو نظر نہیں آندا اوتھے تک وہ دی نظر پہنچ جاندی ہے. اللہ تعالی جنہاں نو اپنا خاص فضل رحمت فرماندا ہے انہاں نو انج دے اختیار تے طاقتاں دے چھڑدا ہے، انہاں دے کولوں انج دے کام کروا لیندا ہے، اپنیاں انج دیاں شاناں انہاں دے ہتھوں ظاہر کرا چھڑدا ہے تاکہ خدا دی معرفت بھی بندیاں کول آوندی رہے تے نالے خدا والے ہون دی برکت بھی لوگاں دے دماغاں دے نیڑے ہوندی رہے کہ یار اے انعام اللہ والا ہوندا کیوں نہ ہوئے اسی بھی اللہ والے ہو جائیے تے رب سانو بھی عزت عطا فرما دے دے. لیکن ہوندا اللہ تعالیٰ دی اجازت نال ہے. ہوندا کا دے نال ہے او دے اندر کوئی خدا دی برابری نہیں ہوندی، یہ ساڈا عقیدہ ہے. وہ خدا دی برابری نہیں ہوندی بلکہ وہ خدا تعالی اپنیاں شاناں اپنے بندیاں دے ہتھاں وچ ظاہر کرا رہا ہوندا ہے. ضروری نہیں کہ کدی کدی مطلب ضروری نہیں کہ ہمیشہ اللہ تعالی انج دے کارنامے اپنے محبوبہ کو ہی ادا کرائے، کدی کدی اپنے مبغوضاں کو بھی ادا کرا لیندا ہے. شیطانہ پلیت فطرت لوگاں کولوں رب انج دے کام کرا لیندا ہے. وہ ازمائش ہوندی ہے بندیاں دی. جویں دجال آئے گا تانوں پتہ ہے، تساں بھی کئی باری سنیا ہونا ہے، علماء نے کئی باری پڑھیا ہونا ہے، مینوں بھی پتہ لگا ہے کہ دجال جدوں آئے گا وہ مردے زندہ کرے گا، وہ پانی بارش حکم کرے گا، بارش آ جائے تے بارش آ جائے گی، وہ خشک زمینانوں سر سبز و شاداب کر دے گا، اس وقت پھل میوے تیار کرا دے گا. ایک باری وہ حکم کرے گا زمینہ اناج اگا دیں گیاں، آسمان پانی برسا دے گا، مردے زندہ ہو جان گے ہیں. وہ حالانکہ دجال ہے اللہ تعالیٰ وہ دے کولوں بھی کرا دینا ہے بندیاں دے امتحان واسطے کہ کون نے جڑے طاقت ویکھ کے مندے نے تے کون نے جڑے اللہ دا حکم سمجھ کے مندے نے. ایتھوں ہی فرق ہونا ہے کہ انج دے کام کرنے والا کون ہے، جڑا شریعت دا پابند ہے تے کون ہے جڑا شریعت دا پابند نہیں. جڑا شریعت دا پابند ہوئے گا یا نبی ہوئے گا تے معجزہ وکھا رہا ہے، ولی ہوئے گا کرامت وکھا رہا ہے، تے جے کوئی شیطان بندہ ہوئے گا تے وہ اپنی شیطانی دا استدراج وکھا رہا ہے. تے اساں انج دے کام ویکھ کے نہیں مننا، اساں خدا تے خدا دے محبوب دا تابعدار ویکھ کے مننا ہے. ٹھیک ہے، اے ساڈا ایمان ہے. اے دے اوتے میں تانوں قرآن مجید بھی سناواں گا. وہ آندے نے سارے اختیار میرے اللہ کول نے، کسے نو کچھ نہیں مل سکدا. اور جی تسی غوث پاک نو آندے ہو فریاداں سنن والا، داتا علی اجویری نو داتا آندے ہو دین والا، اے شرک ہے.
دین والا اللہ ہے، فریاد سنن والا اللہ ہے، مدد کرن والا اللہ ہے۔ تو میرے دوستو، اگر کسے بندے کولوں مدد منگنا یا کسے بندے دے بارے اے سمجھنا کہ وہ غیب جاندا ہے، انہوں غیب پتہ لگ جاندا ہے، یا اے سمجھنا کہ وہ بیمار نو شفا دے لے گا، بے جان جان پا دے گا، یا مردہ زندہ کر دے گا، اے شرک ہوندا ہے تے خدا دی برابری ہوندی ہے۔ تو اے اصول ہو گیا نا کہ اے شرک ہو گیا تے خدا دی برابری ہو گئی۔ تو اے کوئی ولی کرے یا کوئی نبی کرے، گل تے ایک ہی ہے۔ ایک نبی کرے یا سارے نبی کرن، ایک ولی دے بارے بندہ مننے یا سارے ولیاں دے بارے مننے، ایک نبی دے بارے مننے یا سارے نبیاں دے بارے مننے، ہونا دے پھر شرک ہی ہے نا۔ کیوں جی؟ وہ شرک ایک کرے گا تو شرک ہے، تے 100 بندہ کرے گا تو تامی اے تے نہیں، ایک بندہ کرے تے بندہ کہ نہیں ایتھے اجازت ہے، تے اگلا کرن لگے تے آندن اگلا وہی کام کرے تے آکھے نہیں ایتھے نہیں ہو سکتا، ایتھے شرک ہے۔ کیوں بھائی؟ جیڑی خدا دی برابری ہے وہ تے ہر تھاں برابری ہونی چاہیے۔ تے جے کسے تھاں دے ہوتے قرآن آکھے، جے کسے نبی دے بارے یہ گل ہوئے کہ وہ بے جان نو جان پا سکتا ہے، مردے نو زندہ کر دیندا ہے، بیمار نو شفا دے دیندا ہے، غیب دا علم رکھدا ہے، تے اس عقیدے دے مطابق تے شرک ہو گیا نا۔ انہاں دے عقیدے دے مطابق ہی ہو گیا۔ تے جے قرآن یہ گل کرے کسے ایک نبی دے بارے، تو مطلب تے پھر یہی ہوئے گا، نہ قرآن شرک دا درس دیندا ہے تے نہ کوئی نبی خدا دے برابر ہوندا ہے۔ نبی عظیم بڑے ہوندے نے، آخرکار ہوندے تے خدا دے بندے ہی نے نا، کائنات نالوں اعلیٰ ہوندے نے، لیکن ہوندے تے اللہ دے محتاج ہی نے نا۔ تے جے ایک نبی ایک کام کردا ہے، یہ دا مطلب ہے کہ وہ کوئی بھی نبی کر سکتا ہے، کوئی ولی بھی کر سکتا ہے، وہ شرک نہیں ہو سکتا۔ شرک ہوندا تے کسے ایک واسطے بھی جائز، بولو تے صحیح نہ، کسے ایک واسطے بھی جائز نہ ہوندا۔ تے جے قرآن کسے نبی ولی کو وہ کام بیان کر رہا ہے، یہ دا مطلب ہے یہ شرک نہیں، یہ عین ایمان ہے۔ ایک یہ بولو عین ایمان ہے۔ مثلا قرآن کہہ دے کہ کوئی نبی بھائی مردہ زندہ کر لیندا ہے، کوئی نبی کاندھ دے پچھے نو جاندا ہے، غیب جاندا ہے۔ قرآن کہہ دے کوئی نبی یا ولی بیمار نو شفا دے سکدا ہے، تو اے دا مطلب ہے کہ کسے بندے دے بارے اے سمجھنا کہ وہ بیمار نو شفا دے سکدا ہے، مردہ زندہ کر سکدا ہے، بے جان جان پا سکدا ہے، اے شرک نہیں ہوندا۔ شرک ہوندا تے کوئی بھی نہ کر سکدا، کوئی بھی۔ شرک دا مطلب ہے کوئی ہور شے اینو سمجھ نہیں آیا، اینو سمجھتا ہوندا جے اے خدا دی توحید نو سمجھدا، او دی وحدانیت نو سمجھدا، پھر اینو پتہ لگدا برابری کنوں آندے نے تے کنج پھر شرک ہونا ہے۔ انہوں توحید ہی نہیں سمجھ آئی۔ قرآن آندا ہے، قرآن آندا ہے کچھ نبیاں دے بارے، کچھ ولیاں دے بارے، انج دے اختیار اور طاقت بیان کردا ہے، انہاں دے انج دے کمال بیان کردا ہے کہ انہاں نے مدد کیتی ہے، انہاں نے ایسا کام کیتا ہے جیڑا کہ ظاہری طور تے ویکھیاں سمجھیاں ناممکن لگدا ہے۔ انہاں نے مردہ زندہ کیتا ہے، انہاں بے جان جان پائیے اور او دا پورا دعویٰ کیتا ہے، اور قرآن نے اسے دعوے نو قرآن خدا نے نقل کیتا ہے۔ تو بھائی اگر یہ شرک ہوندا کسے دی مدد کرنا یا کسے کولو مدد لینا، کسے بندے دا مردہ زندہ کرنا یا او دے بارے اے سمجھنا کہ وہ مردہ زندہ کر سکدا ہے، کسے دا بیمار نو شفا دینا یا او دے بارے اے سمجھنا کہ وہ بیمار نو شفا دے سکدا ہے، اگر یہ شرک ہوندا تے کائنات دا کوئی بھی انسان انج نہ کر سکدا،
اور نہ اینو رب قرآن وچ بیان کردا. ایتھے ہویا اے وے ایک عظیم خدا دے بندے نے ایک کام کیتا ہے, میرے خدا نے انہوں قرآن وچ ذکر کیتا ہے تے رب نے انہاں دے وہ لفظ قرآن وچ درج کیتے نے. ساڈا اہل سنت دا ایمان ہے کہ صرف ایک نہیں, خدا تعالیٰ دا قرآن ہے اصولاں دا بیان. قرآن کی ہے اصولاں تے مثالاں دا بیان ہے. قرآن نے بنیاداں بیان کیتیاں نے ہر مسئلے دیاں, واقعات تفصیل نال بیان نہیں کیتے, ہر ایک دے واقعات نہیں بیان کیتے. قرآن نے مثال اور اصول تے قاعدے بیان کیتے نے کہ اساں اے اصولی گلاں کر دتیاں نے, ہن آپ سمجھ دے رہے آجے. اگر قرآن پہ آخ دے کہ ایک بندے نے مردہ زندہ کیتا ہے تے سمجھ لینا کسے دا مردہ زندہ کرنا اے خدا نال برابری نہیں ہوندی, اے خدا اپنے پیاریاں نو شان دے چھڑ دے. اگر ایک نے کر لیا تے اور بھی کئیاں نے کیتا ہونے, مگر اسی سارے دے واقعات تفصیل نال تا نہیں ذکر کیتے کہ کدا واقعہ ذکر کیتا جاندا. اگر آدم علیہ السلام تو لے کے نبی پاک تک 1.25 لاکھ کم و بیش انبیاء انہاں دے واقعات ذکر ہوندے تے قرآن تے ایک بڑی وڈی کتاب بن جاندا. ایویں ہے کہ نہیں؟ او کڈی او تے چکی نہ جاندی, او تے پڑھی نہ جاندی, تے بڑی وڈی کتاب ہوندی. تے خدا نے دسیا میں بیان کیتے نے اصول تے قاعدے. تساں آپ سمجھ لیا جے ایک نے کیتا ہے تے میں خدا نے اجازت دیتی ہے اور انہوں میں بیان کر دیتا ہے تے میں انہوں شرک نہیں آکھیا, تے پھر سمجھ لو جے ایک دا کرنا جائز ہے تے پھر ایک نہیں, میں رب نے کئیاں نو شاناں دتیاں نے. اے برابری نہیں, اے برابری اے کسے دی غلط فہمی, اے کسے دا بھلیکھا ہے, اے کسے دا مغالطہ ہے. پڑھا رب دا قرآن, ذرا ذوق نال بولو نا سبحان اللہ. اے ہے جے قرآن تے سورت جے آل عمران تے آیت نمبر جے 49. آیت نمبر کنی ہے 49 تے پڑھا پھر وَرَسُولًا إِلَىٰ بَنِي إِسْرَائِيلَ أَنِّي قَدْ جِئْتُكُمْ بِآيَةٍ مِّن رَّبِّكُمْ أَنِّي أَخْلُقُ لَكُم مِّنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ فَأَنفُخُ فِيهِ فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةً لَكُمْ إِن كُنتُم مُّؤْمِنِينَ. ذرا ذوق نال بولو سبحان اللہ. ذوق نال نہیں تساں بولیا. ادھر ویکھو اللہ رب العالمین جل مجد الکریم سونا پروردگار فرماندا ہے آیت مبارکہ دا ترجمہ سنو ذرا. سونا پروردگار عالم فرماندا ہے وَرَسُولًا إِلَىٰ بَنِي إِسْرَائِيلَ. رب فرماندا ہے ایک ایسے رسول سن جڑے بنی اسرائیل والا آئے, بنی اسرائیل والا آئے سن. انہوں نے کی فرمایا سی, فرمایا انی قد جئتکم بآیت من ربکم. او لوگو بے شک میں اللہ کولوں جڑا تواڈا پروردگار ہے, تواڈا پیدا پالن والا ہے, اس رب کولوں میں تواڈے واسطے ایک نشانی لے کے آیا. نشانی لے کے آیا, او نشانی کی ہے او رسول پاک فرما رہے نے. فرمایا انی اخلق لکم من الطین کہیئت الطیر فانفخ فیہ
فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ۔ رسول کون نے؟ حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام نے۔ آپ فرماندے نے او لوگو میں تواڈے کول تواڈے پیدا کرن والے پالن والے دی نشانی لے کے آیا۔ او نشانی کی ہے؟ فرمایا میں گارا لواں گا، گارا لواں گا، میں گارا لے کے او دے نال پرندہ بناواں گا، پرندے دی شکل بناواں گا گارے دے نال، پھر میں او دے اندر میں پھوک ماراں گا، میں گارے نال پرندے دا قالب تیار کراں گا، پھر اس پرندے دے قالب دے اندر میں پھوک ماراں گا۔ فرمایا میری پھوک جویں وجدی جاوے گی فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ۔ فرمایا میں پھوک ماردا جاواں گا، او گارا مٹی پرندہ بن کے اڑ جاوے گا۔ ان نبی دے دعوے تے غور کر، اللہ دا نبی جھوٹا دعویٰ نہیں کر سکتا، اللہ دا نبی پھڑا نہیں ماردا، اللہ دا نبی ایسی گل نہیں کردا جڑی شان او دے کول نہ ہووے، اللہ دا نبی جھوٹ نہیں بولدا۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام اللہ دے پیارے نبی نے، وجیہ اللہ نے، کلمت اللہ نے، آپ سرکار فرماندے نے او لوگو میں اللہ کولوں ایک نشانی لے کے آیا۔ کی لے کے آیا وہاں نشانی؟ فرمایا میں پیدا کراں گا، میں پیدا کراں گا۔ عیسیٰ علیہ السلام فرما رہے نے میں پیدا کراں گا، کادے نال؟ گارے نال میں پیدا کراں گا، گارے دے نال پرندے دا قالب انہوں بنا کے میں او دے اندر پھوک ماراں گا، او جیوندہ جاگدہ پرندہ بن جائے گا، او زندہ پرندہ بن جائے گا۔ اللہ دا نبی اے دعویٰ فرما رہا ہے، اگے فرماندے نے پر فرمایا بھی اذن اللہ، ایک کام میں کر لینا وا اللہ دی اجازت نال، میں پرندہ پیدا کر لینا وا اللہ دی اجازت دے نال۔ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ۔ او لوگو میں مادرزاد اندھے نو اکھاں دے لینا وا، میں مادرزاد اندھے نو جڑا ماں دے پیٹ وچوں انا پیدا ہووے میں ایسے نو اکھاں دے لینا وا، والابراسا اور پھل بیری والے نو بھی شفا دے لینا وا، وَأُحْيِي الْمَوْتَى پیچھے فرمایا سی میں پیدا کر لینا وا مٹی تو، ایتھے فرمایا جیڑا جاندار زندہ ہووے پھر مر جاوے، میں عیسیٰ میں انہوں زندہ کر لینا وا بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال، میں مردے نو زندہ کر لینا وا اللہ دے حکم نال۔ وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ اور میں خبر دیندہ رواں گا توانوں اس شے دی جو تسی کھا کے آئے بیٹھے ہو، وَمَا تَدَّخِرُونَ اور جو تسی اپنے گھر دے اندر جمع کر کے آئے ہو، اپنے گھراں دے اندر جو رکھ جوڑ کے آئے ہو، میں او دے بارے بھی توانوں خبر دے سکنا وا، اور میں تواڈے پیٹ وچ جو پا کے آئے ہو او دے بارے بھی خبر دے سکنا وا۔ فرمایا ان فی ذالک لآیۃ لکم ان کنتم مؤمنین۔ فرمایا اے دے اندر تواڈے واسطے نشانی ہے اگر تسی ایمان والے ہوو گے،
اگر تسی ایمان والے ہو گے، اگر تسی ایمان والے ہو پھر دے اندر تواڈے واسطے نشانی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے نے، ایک باری آیت دا ترجمہ پھر سنا، فرما دینے او لوگوں میں رسول خدا دا اے بنی اسرائیل تواڈے وال آیا واں، میں اللہ کولوں نشانی لے کے آیا واں، میں پیدا کر سکنا واں مٹی نال گارے نال پرندہ، انہوں میں پیدا کر کے بنا کے پرندے دی شکل دے اندر، اگر میں او دے اندر پھوک ماراں گا او پرندہ بن کے اٹھ جاوے گا، میں مادرزاد اندھیانوں شفا دیواں گا، میں پھل بیری والیانوں شفا دیواں گا، میں زندہ کرانگا مردیانوں اللہ دے حکم نال، تے فرمایا جو تسی کھا کے آئے ہو، جو گھر جوڑ کے آئے ہو، میں او دی خبر تو انہوں دے سکنا وا، اے دے اندر تو اڈے واسطے نشانی ہے اگر تسی ایمان والے ہو۔ یا رسول اللہ حق چار یار یا غوث اعظم چکے نہ لو، نہیں حضور نہیں ایسا کوئی مسئلہ نہیں، وہ انج ہوندا ہے نا گڈی وچ بھی 6 گھنٹے بیٹھ کے تشریف تھک جاندی، وہ پھر ایتھے بندہ تاں ایتھے بھی بہنا ہوندا تے اینے ساہ 70 کوئی نہیں کہ کھلو کے تقریر کر لئی، وہ پھر تاں طبیعت آواز آ رہے تہاڈی مینوں کوئی تکلیف، اگر تہانوں کوئی تکلیف ہے تو میں معافی چاہواں گا۔ ہاں جی جزاک اللہ، سمجھ آئیے کہ نہیں آئیے؟ ذوق نال بولو سبحان اللہ۔ آخر لوہے دے تے نہیں نہ ہے تے مٹی دے ہی سی، او دی شان ہے انہیں پیدا کیتا ہے، او دی مہربانی انہیں نیکاں نال جوڑے ہے، او دی ذرہ نوازی ہے انہیں پسند کیتا ہے، قبول کیتا ہے۔ اللہ تعالیٰ دین نال ہی رکھے تے ایمان نال لے جائے، اونا چر نہ کھڑے جنہ چر ایمان نہ دے، لے جائے جدوں ایمان نال لے جائے تے بس او دی مہربانی ہوئے گی۔ آکھو آمین۔ سمجھو ذرا، عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں کہ میں عیسیٰ اللہ نے یا اللہ دے بندے نے؟ بولو اے اللہ تعالیٰ دے کی نے؟ بندے نے۔ ہن اللہ تعالیٰ دا بندہ کہندا ہے میں اخلقو، میں تخلیق کروں گا، میں پیدا کروں گا، سمجھ دے ہو نا؟ خالق کون ہے؟ بولو تو صحیح نا؟ جیڑی کہانی کراندے نے اللہ خالق ہے تے اللہ ہی پیدا کردا ہے، تو داتا دے کول کی لین جانے تے غوث دے کول کی، اللہ ہی داتا ہے تے اللہ ہی غوث ہے۔ یہ سچ ہے۔ اخلقو، عیسیٰ علیہ السلام فرماندے نے میں پیدا کرائے گا، میں کی کراں گا؟ گل سمجھنا نا، میں پیدا کراں گا۔ عیسیٰ علیہ السلام دعویٰ کر دینے اللہ تعالیٰ اگر اے لفظ ٹھیک نہ ہوں دے، اگر ایک بندے دا انج کہنا ٹھیک نہ ہوندا، شرک دا مسئلہ ہے اگر نعوذ باللہ، تے اللہ تعالیٰ قرآن مجید عیسیٰ علیہ السلام دی اس گل نو درج کرن دی بجائے عیسیٰ علیہ السلام نو فرماندا عیسیٰ علیہ السلام خالق میں ہاں، تسی کون ہوندے ہو؟ کمال ہے، تسی پیدا کرنا ہے تو میں کی کرنا ہے پھر؟ انجی پھر اللہ تعالیٰ نبیاں نو دیکھو، یہ نہیں کہ رب منع نہیں کر سکتا تے نبیاں دا پابند ہے کہ جو نبی نے کہہ چھڑیا تے رب نے لکھ چھڑیا تے انج ہے انج نہیں۔ لوط علیہ السلام دی قوم واسطے جدوں عذاب لے کے فرشتے آئے سن، قرآن ہے سورۃ طٰہٰ ہے غالب، وہ فرشتے آئے ابراہیم علیہ السلام کو لا گئے، آپ نے جدوں پہچان لیا کہ فرشتے نے فرمایا کدھر آئے ہو؟ نہ عرض کیتی حضور اسی عذاب لے کے آئے ہیں لوطی قوم واسطے۔ آپ نے فرمایا بھئی حالے مہلت دینی چاہیے انہاں نوں۔ اللہ تعالیٰ نو گل کرن لگے، دعا منگن لگے تے
بڑے جذبے نال عرض کر لگے. قرآن ہے اللہ تعالیٰ فرماندا ہے کہ بڑے جذبے نال انہوں نے پورے ولولے نال عرض کی تھی مولا انہاں نو مہلت دتی جائے تے رب نو مہلت منظور نہیں سی تے رب نے فرمایا اے ابراہیم اے نہ منگیا جے کیونکہ اے اسی ہن گنڈ چکے ہیں انہاں واسطے مقرر کر چکے ہیں اے نہیں بدل سکدا تہاڈی مہربانی ہے کچھ اور منگ لو جو منگنا ہے اے شے نہ منگیو کیوں اسی مقرر کر چکے ہیں. اوے خدا دے بندیا ایک قوم دے عذاب نو تھوڑا دیر نال بھیجن دی دعا نبی خلیل منگے تے رب فرماوے سونیا اے نہ منگی جاؤ تانوں بڈھے بارے پتر دے چھڑنے اے نہ منگیو اے نہ منگیو اے مقرر پہنچ کے رہنے ہونے ہی ہونے. اوے خلیل اللہ منگن تے خدا منع کر دے وے کہ سونیا اے منگن والی شے ہی نہیں ہے منگو ہی نہ اے منگن والی شے ہی نہیں ہے تے یار صرف اور صرف اوتھے کوئی شرک ایمان دا مسئلہ نہیں سی اوتھے شرک اسلام دا مسئلہ اوتھے تے صرف 4 دن پہلا یا 4 دن بعد عذاب بھیجن دی گل سی. اللہ بھی چاہتا سی عذاب دینے ابراہیم خلیل بھی عذاب فرماندے نے کہ ٹھیک ہے عذاب ہو جائے لیکن تھوڑی مہلت دیتی جائے تھوڑی اور مہلت تے اللہ تعالیٰ نے نبی خلیل نو اتھے منع کر چھڑے تے عیسیٰ علیہ السلام اگر ایسی گل کر دے جیڑی نہ کرن والی ہوندی تے رب انہاں نو بھی منع کر لینا سی. انہیں آخنا سی سونیا کی پیاندے ہو تسی پیدا کرنے خالق میں ہاں تانوں خالق بنا کے نہیں بھیجیا تانوں تے نبی بنا کے بھیجے ہیں تسی بندے ہو خدا نہیں تے خدا دا کام ہے پیدا کرنا تے کوئی اور نہیں پیدا کر سکدا کوئی اور نہیں تخلیق کر سکدا. اپنے لفظاں تے غور کرو تے انہاں نو بدل دیو نہ میرے خدا نے حضرت ابراہیم علیہ السلام نو دعا تو منع فرمایا ہے مگر حضرت عیسیٰ علیہ السلام نو میرے پروردگار منع نہیں کیتا بلکہ اوویں قرآن دے لے آندا ہے جویں عیسیٰ نے آکھیا سی انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ. بول دے صحیح نا سبحان اللہ. حضرت عیسیٰ علیہ السلام دی گل نو میرے پروردگار منع نہیں فرمایا قرآن دے اندر اوویں نقل فرما چھڈیا ہے. رب نے دسیا او لوگو عیسیٰ علیہ السلام ایتھے خود نہیں بول رہے ایتھے اس وحی دا اعلان کر رہے نے جڑی میں خدا نے عیسیٰ وال فرمائی ہے وہ اپنی شان دا اس دا اظہار کر رہے نے جیڑی میں خدا نے انہاں نو عطا فرمائی ہے کی کہ میں رب نے انہاں نو شان دیتی ہے او گارے مٹی دے اندر اگر پھوک مار زندہ کر دین روح پا دین او جاندار بن جائے بِإِذْنِ اللہ بِإِذْنِ اللہ. میں اللہ نے اجازت دے چھڑی ہے میں رب نے اختیار دے چھڑیا ہے. ہن آپ سمجھ لے اللہ نے اگر عیسیٰ علیہ السلام نو اختیار دیتا ہے اگر عیسیٰ علیہ السلام نو شان دیتی ہے اگر حضرت عیسیٰ نو اختیار تے طاقت دیتی ہے معلوم ہویا پھر شرک نہیں اللہ نال برابری نہیں بس تے شان ہے خدا دی جیڑی انہیں اپنے نبی دے ہاتھ دے ظاہر فرما چھڑی ہے. ظاہری لفظ بھی پورے نے تے وچ کام بھی لفظ بھی یہ نے اخلق لکم میں پیدا کراں تے کر بھی کی رہے نے مٹی دا پرندہ بناندے نے وچ پھوک ماردے نے فرماندے نے پرندہ بن جائے کا دے نال بولو تے صحیح نال
باذن اللہ دے اگر شرک ہوندا جان پانا تے عیسیٰ علیہ السلام پھر شرک کر دے تے قرآن مجید پھر شرک دے سب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ غوثیہ، سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے حضرت عیسیٰ علیہ السلام نو یہ دا مطلب ہے پھر اپنا شریک تے ہمسر بنایا ہے۔ ہن دو گلاں وچوں ایک گل ہے جیڑی چھوٹی شلوار والا ہی دس سکدے، سبحان اللہ، یا تے او دسے گا یا تے او حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا سمجھ دے چوڑیا منگر خدا دا حصے دار سمجھ دے جو سمجھ دے کائنات جو ہور کوئی انج دی شان نہیں رکھ سکدا جڑی عیسیٰ دی ہے تے عیسیٰ دی شان ہے کہ اللہ دے ہمسر ہے برابر ہے چوڑے والا عقیدہ رکھدا ہے تین خدا مندا ہے تے پھر سمجھدا ہے کہ عیسیٰ علیہ السلام پیدا کر سکدے نے تے پھر بھی وہ وضاحت کرے وہ دسے کہ بھائیو میں چوڑا ہاں میں عیسیٰ علیہ السلام نو خدا سمجھنا تاں واسطے انہاں واسطے اے پرندہ بنان والا عقیدہ مننا وا تے خدا بنا سکدا ہے تے عیسیٰ بھی خدا نے یا تے اے بات ہے کہ وہ اندروں چوڑے نے اونج ساڈے ممبر تے بیٹھ گئے تے اے دی بھی وہ وضاحت کرن دس دین کہ بھائی صاحب اسی چوڑے ہاں اسی عیسائی ہاں اسی عیسیٰ علیہ السلام نو خدا مننے ہاں تاں واسطے انہاں جے مردہ زندہ کیتا ہے انہاں نے جے بے جان نو جان پائی ہے تے او خدا نے او کر سکدے ٹھیک ہے گل سمجھ آ رہی ہے نا تے جے یہ گل نہیں مندے تے پھر انہاں نو تصدیق کرنی پینی ہے کہ عقیدہ اہل سنت دا سچا ہے حقیقت ہے جے پیدا کرنے والا خدا ہی ہے وہ کسے دا محتاج نہیں مگر اس بے نیاز نے اپنے پیاریاں نو شان دتی ہوندی ہے انہاں دے ہاتھ دے اوتے انہاں دے کولوں انہاں نو اختیار دے کے ایسیاں شاناں ظاہر کرا چھڑدا ہے جیڑیاں اودیاں ہوندیاں نے تاکہ پتہ لگے کائنات نو کہ جڑے اللہ والے ہوندے نے رب انہاں نو ایویں نہیں چھڑدا اپنے اختیار عطا فرما دیندا زندہ باد دیکھیں نا اینج ہوندے نے شیر ذوق نال بول سبحان اللہ ہن یا تے او چوڑے نے انہاں دا یہ اندروں عقیدہ ہے کہ عیسیٰ علیہ السلام بھائی خدا نے قوم بے جان جان پا سکتے ہیں جنہیں خدا پا سکتا ہے تو یا پھر مننا پینا ہے کہ اہل سنت کا عقیدہ سچا ہے اللہ تعالیٰ اپنے اذن نال اللہ والیاں اے طاقت دیندا ہے دے چھڑدا ہے کہ وہ بے جان نو جان پا سکتے ہیں خدا دے دین نال تے انہاں دے زندگی پان نال شرک نہیں ہوندا خدا نال برابری نہیں ہوندی بلکہ اے اہل اللہ دی شان ہوندی ہے جیڑی خدا انہاں وچ وکھاندا ہے کائنات نو ثابت کرنے واسطے انج خدا بناندا جے بے جان تو جاندار نو نہ سمجھ آئے تے میرے عیسیٰ نو ویکھ لیا جے توجہ نہیں فرمائی جے کیوں بے فَيَكُونُ طَيْرًا بِإِذْنِ اللَّهِ وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ فرمایا میں ماتر زاد اندھیاں نو جڑے اندھے پیدا ہوئے ماں دے پیٹ وچوں اندھے پیدا ہو کے آئے میں انہاں نو اکھاں دے سکنا وا میں انہاں نو اکھاں دے دینا وا اور فرمایا بل ابرص اور میں
جسماں دے اوتے چٹے نشان ہون میں انہاں نوں شفا دے دینا جے وَأُحْيِي الْمَوْتَى اور میں مردے زندہ کر لینا جے میں مردے زندہ کر لینا جے بِإِذْنِ اللَّهِ اللہ دے حکم نال میں مردے زندہ کر لینا وا میں انیاں نو اکھاں دے لینا وا میں پھل بیری والیاں نو شفا دے لینا وا یہ دوسری چیز ہے اجی خدا دے بندے آپ بیماراں نو شفا دینے والا اللہ ہے اللہ فرماتا ہے آنکھو وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِي بول دے صحیح نہ سبحان اللہ رب فرماتا ہے آنکھو جدو میں بیمار ہونا وا شفا اللہ دیتا ہے اللہ شفا دیتا ہے عیسیٰ علیہ السلام فرماتے ہیں تو اگر بیمار ہے میں شفا دیتا وا میرے کولا میں اکھاں دیواں گا میرے کولا میں پھل بیری ٹھیک کراں گا جدو کوئی مر جاوے اللہ تعالیٰ فرماتا ہے من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون سورت یاسین ہے رب فرماتا ہے جدو دنیا کائنات فنا ہو جائے گی مر جائے گی انسان ختم ہو جائیں گے ہر کوئی ختم ہو جائے گا زمین آسمان ختم ہو جائیں گے پھر رب فرماتا ہے برزخ تو بعد قیامت والے دن جدوں میں ہر شے نو زندہ کراں گا انساناں جناں میں زندہ کراں گا اپنے دربار وال بلاواں گا اپنی قبراں وچوں جدوں اٹھن گے اپنی قبراں وچوں جدوں اٹھن گے آکھن گے من بعثنا من مرقدنا کافر آکھن گے کون جن نے سانو ساڈیاں قبراں وچوں اٹھایا اساں تے مر گئے اساں تے فنا ہو گئے ختم ہو گئے اساں تے مر چکے من بعثنا کون جن نے سانو دوبارہ زندہ کیتا ہے دوبارہ سانو بنایا ہے دوبارہ روح جسم نو جوڑیا ہے دوبارہ قابل کیتا ہے زندگی دے اللہ فرماندا ہے پھر انہاں نو جواب ملے گا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون اللہ نے وعدہ کیتا سی کہ میں مارن تو بعد اٹھاواں گا رب فرمائے گا اے اوہی ویلا جے اللہ نے کیتا ہے وصدق المرسلون اور اللہ دے رسول سچے نے وہ خدا دے بندیا اللہ نے مارن تو بعد اٹھانا ہے مردیاں نو زندہ کرنا ہے حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى میں زندہ کراں گا میں زندہ کراں گا زندہ تے خدا کردہ ہے مردیاں نو کرے گا قیامت والے دن حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے آؤ میں آج ہی مردہ زندہ کرنا وا میں آج ہی کرنا وا حضرت عیسیٰ علیہ السلام نے مردے نو زندہ بھی فرمایا آپ سرکار نے قوم دا ایک جنازہ گیا بندہ فوت ہویا آپ علیہ الصلوۃ والتسلیم نے دی قبر تے کھلو کے فرمایا قم باذن اللہ او مردے اللہ دے حکم نال زندہ ہو جا مردہ زندہ ہو گیا قبر چو باہر آ گیا قوم کہن لگی اے عیسیٰ اینو تے مریاں ایک دو دن ہوئے سن اے تے تازہ تازہ مریا سی پرانے مردے تو نہیں زندہ کر سکتا حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا پرانے مردیاں کو لے چلو پرانی ڈھیری تے لے گئے آپ نے او دی قبر تے کھلو کے فرمایا قم باذن اللہ مردہ زندہ ہو گیا
کئی سو سال پہلا دا مریا زندہ ہو گیا خدا دے بندیا قرآن آخدا ہے مردیاں نو مرن تو بعد قیامت والے دن میرا خدا دوبارہ زندہ کرے گا تے قرآن آخدا ہے حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ تے شرک نہیں ہوندا یار ایک مردہ ایک نبی مردہ زندہ کرے ایک نبی بیمار نو شفا دے وے انج آخ ایک اللہ والا مردہ زندہ کرے تے شرک نہیں ہوندا ایک اللہ والا بیمار نو شفا دے وے تے شرک نہیں ہوندا معلوم ہویا جے ایک دے کیتیاں شرک نہیں تے 200-400,000 دوسرے او بھی تے اللہ والے نے او بھی تے اللہ دے پیارے نے اگر انہاں دے بارے کوئی ویکھے کہ انہاں نے بھی مردہ زندہ کیتا اگر کوئی ویکھے میرے داتا نے دعا دیتی فلانا بیمار تندرست ہو گیا او دے جانور تندرست ہو گئے مرض تو شفا پا گئے اگر کوئی آکھے حضور غوث پاک سرکار نے مردے نو زندہ فرما لیا تے پھر ایک ہی میں شرک ہو گیا ہے معلوم ہویا اے شرک ایمان دا مسئلہ نہیں بے عقلی تے بے وقوفی دا مسئلہ ہے اگر شرک دا مسئلہ ہوندا میرا خدا حضرت عیسیٰ علیہ السلام کو لو اے اعلان ہی نہ کراندا عیسیٰ علیہ السلام بیان ہی نہ فرما دے رب قرآن ہی نہ فرماندا بناندا رب فرماندا ہے عیسیٰ نے فرمایا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ ذوق نال بولو سبحان اللہ فرمایا پر ہونا کینجے اللہ دے اذن نال اللہ دے خدا نے اختیار دیتا ہے اللہ نے اجازت دیتی ہے تے اللہ تعالیٰ کدی شرک دی اجازت دیندا اپنی برابری دی اجازت دیندا وہ تے برابری دی معافی نہیں دیندا تے اجازت کی میں دینی سی وہ دے فرماندہ میں ہر شے معاف کر دیاں گا مگر شرک معاف نہیں کراں گا وہ بھائی وہ دے شرک دی معافی نہیں دیندا تے شرک دی اجازت کی میں دے گا معلوم ہویا اے شرک نہیں توحید ہے اے شرک اللہ دی برابری نہیں اے اہل اللہ دی شان ہے جیڑی میرے مولا نے انہاں نو دتی ہے کہ خدا دے بندے ہو میں مردے کیویں زندہ کرنا میں بے جان جان کیویں پانا میں بیماراں نو شفا کیویں دینا اے ویکھو میں حضرت عیسیٰ نو اختیار دیتا ہے اور میرا عیسیٰ پیا کردا ہے تے پھر میری شان کی ہوے گی اندازہ کرو میرا نبی کر لیندا میرا پیارا کر لیندا تے سوچو میں کس حد تک کر لیندا ہوں انہیں اپنی پہچان کران واسطے سانو اپنی پہچان کران واسطے سانو ایمان پختہ فرمان واسطے یہ مہربانی کی تھی کہ اہل اللہ نو شانہ عطا فرمائے دین دی قدر بھی ہوئے میرے پیاریاں دی عزت بھی ہوئے میری شان بھی سمجھ آئے میرے دین دی عظمت بھی سمجھ آئے اہل اللہ دی عظمت بھی سمجھ آئے کہ جنہاں نو خدا انج قبول کر دے خبردار انہاں نال ہمیشہ پیار ہی کریا جے تے انہاں دی ہمیشہ عزت ہی کریا جے تے اگے کی فرماندے نے ایتھے تک فرماندے رہے بِإِذْنِ اللَّهِ کی فرماندے رہے بِإِذْنِ اللَّهِ
اللہ دے حکم نال اگلی گل کیتی تے بی اذن اللہ بھی نہیں آکھیا بی اذن اللہ بھی سناواں ذوق نال بولو سبحان اللہ سنتے تسی اگے لے آئے وَأُنَبِّئُكُمْ بِمَا تَأْكُلُونَ میں تانوں دساں گا کی کھا کے آئے ہو کی کھاندے رہندے ہو اچھا عجیب گل ہے کیڑی کیڑی گل بندہ تانوں سنائے کیونکہ تانوں سمجھ تے آنی نہیں کہ مضارع دا سیغہ ہے سارے تھاواں تے خدا نے مضارع دا سیغہ استعمال فرمایا ہے یہ نہیں عیسیٰ علیہ السلام کہہ رہے کہ میں آج دس دیاں گا بس نہیں فرمایا وَأُنَبِّئُكُمْ میں دستا رواں گا بِمَا تَأْكُلُونَ جو تسی کھاندے رہو گے جدن مرضی آگے پوچھ لیو میں تو انہوں دس دیاں گا میں دستا رواں گا جو تسی کھاندے رہو گے میں دستا رواں گا وَمَا تَدَّخِرُونَ جو تسی جوڑ دے رہو گے ایتھے بِإِذْنِ اللہ بھی نہیں آکھی بِإِذْنِ اللہ بھی فرمایا میں دس دیاں گا بس میں دس دیاں گا بس اینی گل کیتی ہے بِإِذْنِ اللہ نہیں فرمایا تے آخر رب نے کی فرمایا فرمایا ان فی ذالک لآیۃ لکم ان کنتم مؤمنین میرے اینا کماں دے اندر میری اس شان دے اندر تواڈے واسطے ایک نشانی ہے اگر تسی ایمان والے ہو وہ پھر نشانی ہے نشانی کی ہے نشانی کہندے نے جھنڈی نو علامت نو جیڑی علامت ہووے جنوں ویکھ کے منصب پہچانیا جاوے علامت ہی لگی ہوندی ہے ایک جیسا سٹیکر ہوئے گا ایک جیسا بیج ہوئے گا پہچانیا جاوے گا کہ اے اس منصب والا ہے اس عہدے والا ہے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا لوگو میں اللہ والا میں وجیہ اللہ میں کلمت اللہ میں روح اللہ میں نو اللہ نے شان دیتی ہے میں بے جان نو جان پا سکنا وا میں بیماراں نو شفا دے سکنا وا میں مردیاں نو زندہ کر سکنا وا میں غیب دیاں خبراں دے سکنا وا اے دے اندر تواڈے واسطے نشانی ہے کی مطلب جڑا اللہ والا ہوے گا اللہ اونوں شان اپنے کولوں عطا فرما دے گا اینو تساں خدا دی نشانی سمجھ لو کہ جنوں یہ منصب ملنا ہے اللہ دے قرب والا اللہ دی نزدیکی والا اللہ دے پیار والا میرے خدا دا اپنا جناب فضل و کرم والا جدے کول منصب ہوے گا میرا خدا انہاں نو اے شاناں عطا فرما دیندا جے اے میرے کول شاناں جیڑیاں نے اس گل دی نشانی نے جیڑا بھی اہل اللہ ہون گے رب انہاں نو شاناں عطا فرماوے گا جے کلمت اللہ دی شان دا اے حال ہے حبیب اللہ دا کی حال ہوے جے کلمت اللہ مردہ زندہ کر لیندا ہے حبیب اللہ بھی کر لیندا ہے میں تے نشانی پہ دینا وا ہر نبی دیاں کسے واقعات اگر میرا پروردگار بیان فرماندا تے قرآن مجید بڑا وڈا بن جاندا میرے اللہ نے ایک محبوب دا ذکر فرمایا تے فرمایا اے دے اندر تواڈے واسطے نشانی ہے جے ایمان ہے اگر ایمان دی روشنی ہوے گی او آپ ہی سمجھ لوے گی اگر ایک کر سکدا ہے تے پھر دوسرے کیوں نہیں کر سکتے اگر خدا دی اوے توجہ اوے انہاں دا کام ہے اگر خدا دی ہوندی ہے برابری تے پھر عیسیٰ کوئی خدا دے برابر نہیں یہ خدا دی برابری ہے سمجھ دیو تے پھر تسی اعلان کرو اسی عیسائی ہاں
اسی سمجھنے عیسیٰ خدا نے تو لہذا خدا پیدا بھی کر سکتا ہے، زندہ بھی کر سکتا ہے، شفا بھی دے سکتا ہے، غیب بھی جانتا ہے، تے پھر کوئی شرک نہ ہویا کیونکہ وہ خدا نے۔ تے جے وہ خدا نہیں، جے تو چوڑا نہیں، جے آپ خدا نہیں تے تو چوڑا نہیں، تے پھر من اہل اللہ نو میرا رب شانہ دے، وہ رب اپنی شانہ انہاں دے ہتھاں دے ظاہر کردا ہے۔ لو فقیرو ہن وجود تہاڈا ہوئے گا، شان ساڈی ہوئے گی، اشارہ تہاڈا ہوئے گا، شان ساڈی ہوئے گی۔ دنیا ویکھے گی کہ اللہ والا ہون دا فیض کی ہوندا، اللہ والا ہوندا۔ دیکھو نا عیسیٰ علیہ السلام کڈا بے جڑا قرآن پڑھ پڑھ کے جھوٹ بولے، نبی غیب نہیں جانتا۔ اس روح اللہ جانتے نے تے حبیب اللہ نہیں جانتے۔ روح اللہ نو غیب دا پتہ ہے تے شرک نہیں ہویا، تے حبیب اللہ جانتے نے تے پھر شرک ہو جائے گا۔ کڈی بے وقوفی! یہو جے چوڑیاں دے بوتھے دے اوتے چوڑے چھتر مارتے ہونے نے۔ خبیثو تہاڈے نبی نالوں تے ساڈا نبی شان آ، تہاڈے نبی نو کاندھ دے پیچھے دا پتہ نہیں، ساڈا نبی سارا کچھ ہی جاندا۔ دیکھو نا جو ویکھو ایتھے بیٹھے ہیں، میں بھی کھا کے آیا، تسی بھی کھا کے آیا، فرق اینا میں انہاں گھروں کھادا ہے، تسی اپنے اپنے گھروں کھادا تے ایڈا کوئی مسئلہ نہیں ہونا، تساں نہیں چھڈنا، انہاں پکایا جو سارے آواز۔ تو اللہ تعالیٰ سب نو توفیق دے۔ خسریاں نو تے سارے ہی کھوا لیں گے، نبی پاک دے نام تے کھوانا یہ کسے کسے نو نصیب ہوندا ہے۔ سمجھ آئیے نا؟ تو اللہ تعالیٰ برکت دے۔ کوئی اے میں خوش آمد نہیں کر رہا، یہ میں سارے دعا دین واسطے کہہ رہا ہوں۔ متے پھولن دے اگلے سال نظر لگی ہوئی ہے، تو غرور نہ دی کوئی شے نہیں، غرور نہ دی کوئی شے نہیں، یہ دی کوئی حقیقت نہیں۔ عام طور تے لوگ یہ گل کر جاندے ساڈا اسی جی سانو الحمدللہ سانو اس گل دے فخر ہے کہ اسی مسلمان ہاں۔ غلط ہے۔ فخر کسے شان سے نہیں ہو سکتا کیونکہ اپنی ہے ہی نہیں، انہیں مہربانی کی۔ ایمان کی شے کچھ بھی نہیں، ساڈا تہاڈا ایمان کی سید الانبیاء دی شان دے حضور فرماندے نے انا اول، میں او پہلا ذاتاں جڑی اپنی قبر وچوں اٹھاں گی تے ساریاں دا قائد ہوواں گی تے محشر دے میدان وچ لے کے جاواں گی۔ ولا فخرا، مینوں فخر کوئی نہیں۔ قیامت والے دن جدوں نفسی نفسی پکارن گے انبیاء، میں پہلا خطیب ہوواں گا جڑا تہاڈی سفارش خدا دی بارگاہ وچ پیش کراں گا، پر مینوں فخر کوئی نہیں۔ لواء الحمد میرے کول ہوئے گا جدے تھلے ساری کائنات دے لوگ ہون گے، آدم جیسے نبی بھی ہون گے، پر مینوں فخر کوئی نہیں۔ نبی پاک فرما رہے نے مینوں فخر تے پیچھے کیڑی شے رہ جاندی ہے جدے تے تو میں فخر کری۔ بول دے صحیح نا؟ حضور نے سبق ہی دیتا ہے، اے بولے ہو یہ نعمتاں فخر کرنے واسطے نہیں، خدا دا شکر کرنے واسطے نے۔ آدھے واسطے نے شکر کرنے واسطے نے۔ یہ دے کوئی ناز والی گل نہیں کہ مومنہ اسی وہ کل نو ایمان کھولے دے سکی۔ یہ فخر والی گل نہیں، یہ عاجزی والی گل ہے، شکرانے والی گل ہے، سر جھکان والی گل ہے، خدا دے نعمت دا اقرار کرنے والی گل ہے۔ بس جنہیں فخر کیتا شیطان بنیا ہے، نمرود بنیا ہے، شداد بنیا ہے، ابو جہل بنیا ہے۔ جنہیں نیاز کیتا ہے تے شکر کیتا ہے، او محمد بنیا ہے، ابراہیم بنیا ہے، صدیق بنیا ہے، علی بنیا ہے، حسن بنیا ہے، حسین بنیا ہے۔ جو کوئی بھی فخر کر کے گیا انہاں کیا سونیا بس سب تیرا ہے، اسی تے تیرے عاجز بندے، ساڈا کوئی کمال ہے ماننا کی جو حسن گھڑے دا
مالک کون حسن دا او ماننا کیجو حسن کھنے دا مالک کون حسن دا کون مالک ہے اللہ مان نہ کریو ہمیشہ نیاز کریو مولا تیرا شکر ہے ایمان دتائی نعمت دتائی سجدہ دتائی غیرت دتیا حیا دتیا کفر دی مخالفت دتیا مینوں کوئی فخر نہیں مینوں بس مولا شکر ہے تیرا جڑا میں پورا حق ادا نہیں کر سکدا میں مسکین دا نہیں قبول فرماوی تے اپنی نعمت تو محروم نہ فرماوی ہمیشہ اپنا ہی بنا کر رکھی خدا دے بندیا اللہ دے نبی اللہ دے پیارے قرآن مجید نے ثابت فرمایا ہے اللہ والے انہاں نو اللہ اختیار دیتا ہے شان دیتا ہے پھر اس آیت نے یہ بھی راز بیان فرمایا عیسیٰ علیہ السلام نے جدوں بے جان نو جان پان دی گل فرمائی ادوں آپ سرکار نے بھی اذن اللہ فرمایا جدوں بیمار نو شفا دین والی گل فرمائی ادوں بھی اذن اللہ فرمایا جدوں مردے نو زندہ کرن والی گل فرمائی بھی اذن اللہ فرمایا مگر جدوں آپ سرکار نے غیب والی گل بیان فرمائی بھی اذن اللہ نہیں فرمایا کیا مطلب کدی گل کر دیاں شان تے اصل دین والا اللہ ہے مگر لفظ بول دیاں گل کر دیاں اگر آکھے اللہ والوں آئیے شان اللہ نے دیتا ہے اے مقام میرے رب نے یہ مرتبہ دیتا ہے میں کی شیعہ اللہ نے دیتا ہے تامی جائز ہے اگر اے لفظ نہ آکھے بھول کے رہ جائے یہاں جی تے کہہ دے وے میں کیتا ہے میرے پروردگار نے نوی جائز رکھیا ہے بس دل سے اندر عقیدہ ہوئے اصل دین والا اللہ ہے اصل دین والا اللہ ہے حقیقت جو ہوئی ہے پھر پاویں بھی اذن اللہ آکھے دے بھاویں نہ آکھے عقیدہ دل وچ ہووے اے اللہ والیاں دیاں شاناں منے تے اگے لوگاں نوں دسے اے شرک نہیں اللہ دی برابری نہیں ہے توحید ہے ایمان ہے اللہ دی وحدانیت ہے اللہ جل مجدول کریم سونے اپنے پروردگار عالم جل مجدول کریم نے اپنا جناب والا اللہ نے اپنے پیاریاں دی شان ایتھے ایک وارا نہیں ایک تھان دے نہیں کئی اللہ والے نے جنہاں دی شان اللہ نے اس حوالے نال بیان فرمایا مگر قرآن چونکہ اصولاں دی کتاب ہے بنیاداں دی کتاب ہے میرے پروردگار نے بنیاد عقیدے دی سمجھا دیتی اصول سمجھا دیتا او لوگو اگر کسے کول مردہ زندہ کرن والی شان ہوے او مردہ زندہ کر مکھاوے یا کوئی کسے ولی اللہ کسے نبی اللہ کسے اللہ والے دی کوئی انج دی شان مندہ ہوئے مردہ زندہ کرن والی بیمار نو شفا دین والی انہوں مشرک نہ کیا جے اگر شرک تے برابری ہوندی میں رب عیسیٰ نو نہ دینا جے عیسیٰ نو دے سکنا وا پھر ہوراں نو بھی دے سکنا ادھر ویکھو حضرت عیسیٰ علیہ السلام آپ سرکار نے جدو آخری وقت آیا ہے دنیا تو جامندہ بندہ فرماوندہ آسمانہ سے جامندہ اللہ جل مجدول کریم دے عیسیٰ دے جدو دشمن زیادہ ہو گئے آپ سرکار نے اپنے پیاریاں نو فرمایا جمع کر کے اپنے ایمان والیاں نو فرمایا او لوگو من انصاری الاللہ اے لوگو اے میرے ایمان والے ہو دنیا
دنیا دے اندر خدا نال نبی جیسا تعلق کسے دا نہیں ہو سکتا دنیا دے اندر روحانیت دے اندر نبی جنہ مضبوط کوئی نہیں ہو سکتا اے دے باوجود عیسیٰ علیہ السلام فرماندے نے فرمایا میرے یارو میرے حبدارو اے ایمان آلیو کون ہے جڑا اللہ دے رستے دے اندر میری مدد کرے گا من انصاری نبی مدد مانگ دے آئے خدا کو نہیں اوکھا ویلا ہے دشمن صلیب تے چڑھان لگائے تے آپ سرکار نبی ہو کے اللہ نو نہیں آندے بندیاں نو فرماندے نے من انصاری اللہ کون ہے جڑا اللہ دے رستے دے اندر میری مدد فرمائے گا مدد کرے گا تے آپ دے حواری عرض کر دینے حضور اسی مدد کرانگے قرآن مجید دے اندر اللہ وحدہ لا شریک مولا سونا ایسے واقعے نو بیان فرما دے عیسیٰ علیہ السلام مدد مانگ دینے آپ دے حواری آپ دی مدد کر دینے مدد دا اعلان کر دینے پھر ایک حواری نو آپ منتخب فرما دینے انہوں کمرے دے اندر لے جاندے او دیتے اپنی روح دا تصرف کر دینے اپنا ہم شکل بنا کے اپنے رب کو آسمان سے چلے جاندے نے تے شرک نہیں ہویا شرک نہیں ہویا اللہ تعالیٰ نے انہوں قرآن بیان فرمایا ہے آندھا اوکھا ویلا ہے داتا کول کیوں جانا ہے بابا فرید کول کیوں جانا ہے اپنا اللہ کولوں منگی دے اللہ ہی دین آلا ہے اللہ ہی داتا ہے دے اللہ ہی غوث ہے وہ بھولے آتو ادھر ویخ اللہ نے نبی نے بھی بندیاں کولوں منگیا ہے مشہور واقعہ ہے حضرت سلیمان پیغمبر دا جدو آپ نے فرمایا سی کون تخت لے کے آئے گا یہ بھی قرآن ہے آپ دی بارگاہ شریف دے اندر بین والا حضرت سلیمان پیغمبر دا فیض لین والا آپ دا ایمان رکھن والا آپ دی شریعت دا تابعدار آپ دی سنت دا پابند اللہ دا ولی جنی ولایت نبوت سلیمان دے تابع وے اینی طاقت رکھ دے پیا کہ سلیمان پیغمبر نو عرض کردہ لج پالا میں تخت لے کے آواں گا اینی تیز کہ تواڈے آنکھ جھمکن تو پہلا تخت تواڈی بارگاہ وچ ہوے عجیب گل ہے عجیب گل ہے نبی خود کنی طاقت والا ہونا ہے او نبی نے انہاں دے امتی ہے کلمہ پڑھن والا ہے بارگاہ وچ بین والا ہے فیض سمیٹن والا ہے نگاہ دے اندر ہے منظور نظر ہے تابعدار ہے نبی فرما رہے کون لے آئے گا او عرض کردہ حضور آنکھ جھمکن تو پہلا لے آواں گا او دنالو پہلا میں کئی سن جنہاں کیا حضور اینا وقت لاواں گا اینا وقت لاواں گا اینا وقت لاواں گا سلیمان علیہ السلام فرماندے نے ادنالو جلدی ادنالو جلدی ادنالو جلدی یہ آخری بولتا ہے آنکہ سونیا تو اڈی آنکھ جھمکن تو پہلا لے آواں گا تو آپ اندازہ لگا حضرت سلیمان علیہ السلام تختی چاہیدہ سینا اللہ نو فرماندے سونیا میں نو تخت لے دے بندیاں کو کیوں منگے ہے پھر آپ سرکار ایڈی جلدی دعا نہیں سی رہی پھر کیوں فرماندے نے جنہیں آکھیا سی مجلس مکن تو پہلا لے آواں گا انہوں فرماندے نے نہیں سانو اے دنالوں میں جلدی چاہیدہ ہے پھر جڑا آندا ہے آنکھ چمکن تو پہلا لے آواں گا فرماندے نے ٹھیک ہے تو لے آیا
آپ سرکار کی دسنا چاہ رہے ہیں وہ ولایت دے مرتبے بھی بیان کر رہے ہیں روحانیت دی طاقت بھی بیان کر رہے ہیں او دے مراتب تے فرق بھی بیان کر رہے ہیں نالے دس رہے ہیں او خدا دے بندے ہو اللہ والیاں کولوں کم کروانا نبی سلیمان دی سنت نالے ثابت کیتا سلیمان پیغمبر نے او لوگو اے چھوٹیاں شلواراں والیاں دی گل نہ سنیا جے کیوں اس واسطے سلیمان پیغمبر میں اوواں جنہوں نبوت بھی تواڈے نبی محمد کریم سرکار دے صدقے نصیب ہوئی ہے میں سلیمان پیغمبر ہوواں میری محفل وچ بیٹھن والا آصف بن برخیا ہوے باقی اولیاء ہوواں میرے تابعدار ہوواں میں سلیمان دے تابعداراں دی نشان ہے اینا روحانی طاقت اینا تصرف کائنات وچ کر سکدے نے تے آپ سوچیا جے اگر میری بارگاہ وچ فیض لین والے ولی دی شان ہے پھر میری کی شان ہوے گی اگر میری بڑی شان ہے تے پھر خود سوچ لیا جے تواڈے محمد کریم جنہاں دے صدقے مینوں نبوت ملی ہے انہاں دی کی شان ہوے پھر جے میرا ولی اینا کچھ کر سکتا ہے میرا فیض یافتہ اینا تصرف بخا سکتا ہے میرا تابعدار اینی طاقت رکھدا ہے پھر محمد کریم دا تابعدار دی شان دا کیا خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اولیاء حضرت سلیمان دا فیض رہے آپ دا تابعدار ہوئے آپ دی نبوت نو من کے ولایت حاصل کرے انہوں اینی طاقت مل جاندی کہ نبی دے آنکھ چمکن تو پہلا اینا سفر طے کرا کے تخت لے آ سکتا ہے کہ جن نے پھر سید الانبیاء دی صحبت دا فیض لے آؤ جن نے کملی والے دی نبوت دی تابعداری کر کے ولایت حاصل کیتی ہوگے اس فرید دا کی عالم ہوئے گا اس حجبیری دا کی عالم ہوئے گا وہ اجمیری دا کی عالم ہوئے گا اللہ پھر آپ پر گل کی عیسیٰ علیہ السلام نے فرمایا سی تو آڈے واسطے نشانی اگر تو آڈے کل کی ہے بولو دے زینہ تے جدو ایمان ہی نہ تین دسیا یا تے سنی بڑھنا پینا یا چوڑا بڑھنا پینا دو جی تے گال ہی نہیں نہ چھڑیے پوری آیت ایڈا طویل آیت میں تو نے سنائی ہے او دا خلاصہ ہے ہوئی یا تے من لو کہ اسی چوڑے ہیں تے عیسیٰ علیہ السلام خدا نہیں تے جے عیسیٰ خدا نہیں تے تو چوڑا نہیں تے پھر سننی بڑھنا پینا کہ خدا جڑا خدا ہے وہ اپنے پیاریاں نو شان دے چھڑدا وہ اپنے پیاریاں نو شان دیندا ہوندا ہے پھر ایہی مننا پینا دوسری تے گل ہی ایک قرآن مجید اے ہوئی ویڑا اے ہوئی منبر اے ہوئی خطیب اے ہوئی سپیکر اینج دائی مطلب بتیاں اے ہوئی لوگ ایتھے بیٹھے سن تے پچھلے سال تو انہوں ایک واقعہ سنایا ہی نا کہ الفرقان کتاب ہے وہابیاں دے امام ابن تیمیہ او دے اندر کرامات اولیاء دا باب او دے اندر کی لکھیا سی کہ ایک خدا دا ولی ہے او کھوتے دے جا رہا ہے جاندیاں کھوتا راج مر گیا قافلے والیاں نے آکھیا کہ اسی تہاڈا سامان چک لینے انہوں نے فرمایا اینی جلدی نہ کرو حالے مینوں مہلت دیو انہوں نے وضو کیتا 2 رکعت نماز پڑھی ہاتھ چکی دعا منگی
دعا پوری نہیں سی ہوئی کہ کھوتا زندہ ہو گیا. مردہ کنے کیتا؟ اللہ دے ولی نے مردہ زندہ کرا دیا. پھر ایک واقعہ لکھیا سی اللہ دا ولی جنگ کر رہا سی, او دا گھوڑا فوت ہو گیا. انہاں نے دعا منگی یا اللہ مینوں کسے دا محتاج نہ کر. گھوڑا زندہ ہو گیا, گھر تشریف لے کے گئے, پتر نو فرمایا پتر اپنا گھوڑا اوتھے مر گیا سی, اے بگانا گھوڑا لے کے آیا, اے دے تو زین بھی اتار لے, اے دیاں واگاں بھی لا لے, اے دے تو اپنا ساز و سامان اتار لے. اے بگانا گھوڑا, پتر نے سامان اتاریا تے گھوڑا اوتھے ہی پھر مر گیا. پھر ولی نو جنہ ضرورت سی اونی دیر زندہ تے کتاب کدی وچ لکھیا ہے؟ بھابی دی کتاب ہے. ہن سوچن والی گل ہے, قرآن آکھے اہل اللہ شاناں ملدیاں, اہل اللہ یہ دا خلاصہ یہ ہے کہ اہل اللہ شاناں ملدیاں. کیونکہ اگر ہر اللہ والے دا واقعہ قرآن ذکر کیتا جاندا تے کتاب بڑی وڈی بن جانی سی. کچھ واقعات پھر بھابیاں دی کتاب واسطے بھی چھڈے سن, ہوتے بھی ہونے سے. ہن اہل اللہ اللہ تعالی شان دے چھڑ دے. قرآن نے دسیا تے انہاں نوں بھی مننا پیا. انہیں آکھیا انہیں زندہ کر لیا تے جنی دیر لوڑ سی انی دیر زندہ کر لیا. ہن جنوں تو ولی من لیا او دی کرامت ہو سکتی ہے کہ انہیں کھوتا زندہ کر لیا, انہیں گھوڑا زندہ کر لیا, تے سنیاں دا غوث ککڑی زندہ نہیں کر سکتا. کھوتا زندہ ہو گیا, گھوڑا زندہ ہو گیا, کتاب سعودی عربوں میں چھپ گئی تے غوث پاک ککڑی زندہ کر لین تے رولا پہ سمجھ آئی نا. ادھر ککڑی دی لڑائی پہ جاندی ہے, اوتھے گھوڑے دی بھی کھوتے دی. کھوتا وڈا ہوندا ہے کہ ککڑی وڈی ہوندی ہے؟ کیوں بھئی ککڑ وچ بہت ہی جان پیندی ہے کہ کھوتے وچ بہت ہی جان پیندی ہے؟ کدے وچ بہت ہی جان کدے وڈی روح کدی ہے, کھوتے دی کہ ککڑ دی؟ ککڑ دے ایڈا سارا ہوندا تے کھوتا تے گھوڑا تے اوتھے کھوتا بھی زندہ ہو گیا, گھوڑا بھی زندہ ہو گیا, پر اے وے کہ ککڑ زندہ نہیں ہویا. اینو آندے نے لکیر دا فقیر, اینو آندے نے خوہ دا ڈڈو. کہ ایتھے صرف ایک دو فقیر دے واقعے دی گل نہیں سی, ایتھے تے اہل اللہ نو اللہ دی عطا دی گل سی کہ جے ایک زندہ کر سکدا تے دوجا بھی زندہ, تے جے انہاں کر لیا سی تے او شرک نہیں ہویا. تے غوث پاک داتا صاحب دے بارے کوئی بنے تے شرک ہوندا کو دعا کرا لئی دی ہے. پر یہ کتے لکھیا ہے کہ مویا کو جیندے دے سکتے نے, موئے نہیں دے سکتے. زندہ مدد کر سکتے نے, موئے نہیں کر سکتے. دیکھو نا جی اوتھے جڑا لکھیا ہے نا زندہ ہو گیا, ولی نے دعا منگی اللہ نے زندہ کیتا. تے دعا کراؤ اللہ کو, مردے کو لین جاندے ہو. بندہ اے پوچھے گل زندہ یا مردہ دی نہیں سی, گل تے سی ایمان دی تے شرک دی. گل کادی سی؟ ایمان دی تے شرک دی. گل ہون ڈئی سی خدا دی برابری دی. تسی آکھیا سی کہ جے غیب جانے گا, تسی آکھو گے فلانا غیب جاندا ہے تے تسی اودوں خدا دا شریک بنا لیا. جے کسے کولوں مدد منگو گے تے مدد اللہ کردا ہے, غوث اللہ ہے. جے کسے کولوں نعمت منگو گے تے داتا اللہ ہے. تے تساں جنوں جے کہ داتا بناؤ گے, غوث بناؤ گے تے تسی اللہ دے برابر کر چھڑیا ہے. تے بھائی گل تے سی خدا دی برابری دی, مردہ تے زندہ دی تے گل ہی نہیں. تے تیرے کہن دا مطلب اے کہ جیڑا زندہ ہوندا ہے وہ پھر خدا دے برابر ہو سکدا ہے, تے جیڑا مردہ ہوندا ہے وہ نہیں ہو سکدا. پھر تے مطلب اے کہ زندہ کولوں منگ لو, مردہ کولوں کیوں جی؟ کیوں بھئی مردے جڑے ہوندے نے وہ خدا دے برابر نہیں ہو سکدے, جڑے زندہ نے وہ خدا دے برابر ہو سکدے نے. تا مانگ لو. پھر یہی مطلب جدو زندہ مردہ دا فرق کرن لگ پیا, جدو ایتھے سنگی تے نو آئے اودوں تو آنا جی مردیاں کولوں نہیں مانگے, زندیاں کولوں مانگے. کیوں؟ زندہ کوئی برابر ہو سکدے نے خدا دے؟ اوے بولو تے صحیح.
زندہ مردہ دی گل نہیں، گل برابری دی۔ ہن تو آنا زندہ مردہ دی گل، تینوں نہ پہلا مسئلہ سمجھ آیا نہ ہن مسئلہ سمجھ آیا۔ ساڈا عقیدہ ہے نہ زندہ خدا دے برابر ہو سکدا ہے نہ مردہ خدا دے برابر ہو سکدا ہے۔ ہاں اہل اللہ نو خدا دیندا ہے شان، او زندہ ہون دنیا میں دنیاوی زندگی نال تاں وی شاناں وکھا دیندے نے، دنیا تو ڈر جان برزخ دی زندگی وچ ہون رب انہاں دیاں شاناں کھوتیاں نہیں ہوندیاں، اوتھے وی وکھا چھڑ دے۔ وکھاندے خدا دے حکم نال ہی نے، نہ زندہ سن تے اودوں خدا دے برابر سن، نہ قبر جا کے خدا دے برابر ہوئے نے، ہے بندے نے، ہے خدا دے عاجز نے، ہے رب دے محتاج نے، رب دے پیارے نے، انہیں پیاریاں نو شاناں دتیاں نے، دنیا وچ بھی دتیاں نے، قبر وچ بھی دتیاں نے۔ گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ہن گل اوتھے جا کے پھر رک گئی، زندے مردے دا جدوں فرق کرن لگ تے گل اوتھے ہی مک گئی کہ یا تے من کہ زندہ جڑے ہوندے نے او خدا دے برابر ہو سکدے نے، تے جے نہیں تے پھر مننا پینا ہے اوہی عقیدہ جڑا سنیاں دا ہے کہ خدا دے برابر کوئی بھی نہیں۔ اے بس او لوگ نے جڑے خدا دے پیارے نے، خدا نے انہاں تے فضل کیتا ہے، انہاں کول شاناں آئیاں نے، خدا نے کنجوسی نہیں کیتی، نعمت ونڈی ہے، انہاں بھی کنجوسی نہیں کیتی، خدا نے دے چھڑی ہے، انہاں نے بخا چھڑی۔ بس اینی گل سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ ہون کوئی بھی کرے کوئی بھی ہوئے، اساں صرف دیکھنا ہے شریعت دا تابعدار ہے، تابعدار ہے تے ولی ہے، تابعدار نہیں تے دجال ہے۔ انہاں کماں دا کوئی مطلب وقار فی نفس ہی مردہ زندہ کر لینا یا بنجر زمین آباد کر دینا یا بیماراں نوں شفا دینا، اے اپنے آپ وچ کوئی کمال نہیں، یہ دجال ہی کرے گا۔ اساں کی ویکھنا ہے؟ اساں نہیں ویکھنا مردہ زندہ کرن دیا فلانا کہ نہیں کرن دیا، اساں ویکھنا ہے شریعت دی تابعداری کرن دیا۔ ہاں کتے انج دا تے نہیں کہ پیسے لئی جاندا ہے مریداں کولوں نبی پاک دے نام تے، فقیری دے نام تے، ابے دے دربار دے نام تے، کسے ولی دے نام تے، جیب وچ پاندا ہے او پیسہ جڑا لیندا ہے ولیاں دے نام تے جیب چ کٹدا ہے او پیسہ جڑا لگدا ہے انگریز دے نام تے۔ کڑی بھی سکول وچ، منڈا بھی سکول وچ، ایل سی ڈی، فلم ٹی وی، بے پردگی، فحاشی، او دے تے نہیں خرچ کردا، کتے انج دا تے نہیں۔ جے شریعت دا تابعدار ہے تے پھر مردہ زندہ کرے نہ کرے سانو او دا سلام تے ساڈا اونوں سلام، سانو دا سلام ہے کہ اونے شریعت عمل کرنا ہے، نماز پڑھنی، اونے اکھنا السلام علینا وعلی عباد اللہ الصالحین، ہیں تے ساڈا اونوں انج سلام ہے کہ اونوں اللہ نے اپنا پیارا جو بنایا تے اسی اودے نال پیار کران گے تے سمجھو خدا نال ہی پیار پہ کرنا ہے۔ تے او اساں ویکھنی ہے شریعت دی تابعداری، اگر شریعت دا تابعدار نہیں تے بھاویں مردے زندہ کر چھڑے تے بھاویں ساڈے کالے رنگ نوں چٹا کر چھڑے، ساڈی کانی اکھ نوں روشنی دے چھڑے، ساڈی گونگی زبان نوں بول دے چھڑے، ساڈے اپنا ٹٹیاں لتاں جوڑ چھڑے، ساڈیاں مڑیاں گردناں سیدھیاں کر دے وے، اگ تے اڑ کے اگ کھا کے وکھائے، ہوا چ اڑ کے وکھائے، پانی تے ٹر کے وکھائے، اسی انہوں جتی تے بھی نہیں لکھنا، کیوں جیڑا ساڈے کملی والے دا نہیں بنیا وہ ساڈا بن سکدا، حضور دا بن جائے گا تے پھر اللہ دا بن جائے گا، اللہ دا بن جائے گا تے پھر اسی کون ہاں مسکین۔ خدا نے آکھیا اہل اللہ دی عزت کرو تے اسی بھی عزت کراں، توجہ ہے کہ نہیں؟ پیر باؤ فرماندا ہے میں شہبازی کراں پروازاں وچ افلاکی کرم دے
زبان تا میری کن برابر موڑان کم قلم دے رس تو برگے میں اگے کسی کم دے حاتم برگے لکھ کروڑا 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 پہ در باہو دے منگ دے زندہ اللہ تعالی دعا کرو سانو عقیدے ایمان توحید وحدانیت اور اللہ دی شان نال وابستہ رکھے دنیا دے اندر اسلام نال رکھے تے ایمان نال مارے اپنے محبوب بندیاں دا محبوب بنائے محمد بوٹا بڑا اپنی زبان نال بھی سنا گیا پر انہاں نوں اثر نہیں ہویا تے میں انہاں نوں کی کرنا کچھ بھی نہیں تو ننگ گئی 13ویں بھی ننگ گئی 14ویں میں ہن نیڑے لگی پئی ادھی مک گئی ہاں جی تے دعا کرو سن کے پی گیا تے حلال نہیں کیتا اللہ تعالی حلال کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین